Good morning every one. Check کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صبح صبح سانوں دیکھ لو، مرغیاں نوں تہانوں پتہ میں کھول کے پاؤنا، تے ایہہ گرما گرم جیہا، مینوں شک پیندا ایہنے ہنی انڈا دتا اے، گرم جیہا انڈا۔ ایہہ ہنی کوئی 5-10 منٹ ہوئے اوہنے انڈا دتا، ماشاءاللہ۔ میں آیا، ایہناں نوں کھولیا تک لو، تے ایہناں نوں میں اوہ پایا دانا جتھے روز پانا، اوتھے دانا پایا جناب، تے نال ہی میرا دھیان پے گیا کھرکھری نگر تے۔ میں ایہہ تے انڈا دتے نیں ایگ، اوہ وی بہترین جیہا، خوبصورت جیہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گرما گرم انڈا اور فریش انڈا بہترین۔ پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں اور بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، تے ماشاءاللہ بہترین جیہا، خوبصورت جیہا، بڑے ہی دناں بعد سانوں اک ایگ دیکھن نوں ملیا کہ کافی دن ہو گئے، میں تقریباً 2-3 ہفتے ہو گئے ایہناں نے انڈا نہیں دتا مرغی نے، یا مہینہ ہو گیا۔ تے ایہہ پہلا انڈا ایہنے ماشاءاللہ دتا جی، الحمدللہ۔ تے ایہنوں رکھنے آں۔ تے جناب تہانوں اج ایہہ دکھانے آں کہ ماموں پاکستانی نے اج سویرے سویرے بابا جی ایہہ کی کم کیتے، اوہ سویرے سویرے نہیں سنگیو کیتا۔ ایہہ تکو، تہانوں میں دکھانا ایتھوں، ایہہ دیکھیا ہوئے گا تہانوں، ایہہ سارا گند پیا تہانوں نظر آئے گا۔ سمجھ لگی جی؟ ایہہ رات نوں نا جناب، ایہہ میں لیاندا سی باجرا تے کنک، تے اُتے ایہہ دانا مکس کرنا نا، تے باجرا تے کنک میں لیاندی سی، تے جیہدی وجہ توں جیہڑا جے نا ہویا ایسی ٹریجڈی میرے نال کہ بھئی میں نا انج ہی پا چھوڑنا، پر کافی سارے بندے دوست بھرا کہندے نیں کہ بھئی باجرا اور کنک نوں کم سے کم تسی واش کر کے، سکا کے فیر مکس کرو دانے وچ، کیونکہ ایہدے نال جیہڑے سپرے کردے نا کنک اور باجرے نوں وی کیڑا نہ لگے، تے اوہ ایہدے نال رہ جاندا اے۔ فیر جسلے تسی برڈ نوں استعمال کرواندے ہو نا، تے برڈ بیمار ہو جاندا اے، ایکسپائر وی ہو سکدا اے۔ تے اس واسطے جیہڑا نا کوشش کرو کہ تھوڑی جیہی محنت کر لو۔ جسلے وی تسی باجرا اور دانا لے کے آؤ نا، ایہنوں واش کر کے چنگی طرح اک دیہاڑا منجی تے پا دیو دھپے، اوہ سک جائے گا۔ اس توں بعد اپنے دانے چ مکس کر کے تسی سرکار ایہنوں اک دو تین کر لو۔ تکو ماشاءاللہ موتیاں ہار ہو گیا، یقین مانو موتیاں ہار۔ سبحان اللہ، تہانوں نظر آئے گا تکو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اک اک دانا کھل گیا۔ اجے تے میں دھپ لوائی نہیں، راتی دھو کے ایتھے اندر ہی شیڈ تھلے ہی میں پا گیا ساں۔ میں کہیا وی باہر تریل شیل نہ پوے، نمی نہ پوے۔ تے باقی اس منجی نوں ہن باہر ایتھے رکھاں گا دھپے، تے 2-3 گھنٹے نوں دھپ لگ جائے گی۔ فیر اس بعد دانا اسی مکس کراں گے، دانا صاف وی کراں گے چھنی دے نال بہترین قسم دا۔ اگے اسی انج ہی پا چھوڑنے آں۔ تے ہن جیہڑی اوہدے چ مٹی شٹی ہوندی اے نا، ذرات، کوئی گند شند، اوہ وی نکل جائے گا انشاءاللہ تعالیٰ۔ تے اج the point تے آونے آں کہ اج جیہڑا نا ماموں پاکستانی تہانوں لے کے جائے گا جناب عالی، اک جگہ ہے، پلاٹ 10 مرلے دا، بڑا سنہری موقع جے، بڑا ہی سنہری موقع جے۔ تے اوہدی تہانوں لوکیشن وی دساں گے، اس توں بعد موقع تے تہانوں جگہ وی دساں گے، پلاٹ وی دساں گے۔ نیاں ولی آ جے، بہترین قسم دی بورنگ ہوئی ہے تے بڑی اچھی لوکیشن ہے۔ تے جناب اوہ تہانوں اسی سارا دساں گے انشاءاللہ تعالیٰ۔ جسلے وی میرا چکر لگدا نا، ہن دیکھو جسلے میں فارغ ہونا تے فیر انشاءاللہ تہانوں لے کے چلاں گا اوتھے وی، اوہ وی تہانوں دکھانے آں۔ جے کسے بھین بھرا نوں پسند ہووے تے جناب اوہ ضرور جیہڑا نا اوتھے بہترین قسم دی اپنا مکان شان بنا سکدے ہو۔ نیاں شیاں بنیاں جے سارا، تے اوہ تہانوں فیر چلاں گا میں لے کے دن نوں، تے اوہ تہانوں دکھاں گا اوہ وی انشاءاللہ تعالیٰ۔ فار سیل کرنا ہے تے دساں گا اوہ پلاٹ کدھر ہے اور کے سماچار ہے۔ باقی انشاءاللہ ایہہ ساریاں گلاں اوتھے جا کے اوہدے پلاٹ اپر ہی ہونگیاں۔ تے بس میں صرف تہانوں دسنا سی تے وی اج the plan جیہڑا، تے ایہہ سرکار ہے دیکھو، مرغیاں ماشاءاللہ انڈا شنڈا دے کے، ایہہ کھانے کھونے کھا کے میرے شیڈ کول ہی ایہناں نے بٹھاں شٹھاں کر چھوڑیاں۔ تکو نا، ایہہ کوئی کم چنگا تے نہیں ہے ایہناں دا۔ ہاں جی، ایہہ کھرکھری نگر ایہناں دا کم چنگا تے نہیں۔ ایہہ تکو، ایتھے ہی ایہناں نے بابا جی بٹھاں شٹھاں کر چھوڑیاں۔ تے ایہہ مرغا میرا، تے باقی انشاءاللہ تعالیٰ اللہ خیر کیتی تے سنگیو بیلیو، ہن فی الحال جیہڑا موضوع ہے نا، اوہ اسی دانے نوں دھپے رکھنے آں، اس بعد اپنے شیڈ وچ چلنے آں، اپنے برڈ نوں جیہڑا دانا پانی چینج کرنے آں۔ اج اسی اپنے برڈ نوں دے رہے آں امرود، امرود اوہناں نوں بڑے ہی پسند نیں۔ ایہہ تک لو، اج اسی دے رہے آں ایہناں نوں امرود، VIP قسم دے امرود دیاں گے۔ اس توں بعد جیہڑا فیر نیچے جا کے بچیاں نوں اج پارک لے کے جانا اے۔ بڑے دن ہو گئے نیں، رولا پایا نوری نے، پارک جانا اے ڈیڈی، پارک جانا اے۔ تے میں کہیا چلو کیوں نہ لے ہی چلیے۔ تے اوہناں نوں لے کے جاواں گے پارک۔ تہانوں ساری نال نال اپڈیٹ دے دے گی۔ ویڈیو دے نال تسی بس جڑے رہو۔ بڑے ہی مزیدار اور انٹرسٹنگ اج دا ولاگ ہونے والا جی۔ ایہدے وچ تہانوں بڑیاں مزے مزے دیاں چیزاں لبھن گیاں۔ باقی لو you ہو گیا۔ 2 hours later. لو جی میرے سنگیو، اسی بچیاں نوں لے آئے جے پارک وچ، تک لو، ماشاءاللہ خوش ہو جاسن، تک لو۔ اسی اپنے وعدے پورے کر چھڈے نیں نا۔ ایہہ پارک آہدے سن، ڈیڈی پارک جانا اے، ڈیڈی پارک جانا اے۔ ہن تکو جی ایہہ ماشاءاللہ، اج اسی بیگم نوں نال لے آئے آں اپنی نوں۔ تے میں کہیا چلو توں وی تھوڑی مارننگ واک۔ تکو، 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 کدھر جا رہا ہے، کدھر جا رہا ہے روحان، کدھر جا رہا ہے؟ روحان دے کم چیک کرو جی تسی۔ روحان صاحب جیہڑے نا ساڈے فل ببلی گروپ نیں۔ آرام سے، آرام سے بچو، آرام سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے تیری خیر ہووے۔ جاؤ، جاؤ روحان، جاؤ۔ اوپر، اوپر، اوپر روحان۔ شاباش، شاباش، شاباش۔ روحان اوپر، شاباش، شاباش۔ جاؤ، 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 اوپر جاؤ، اوپر جاؤ، اوپر جاؤ، اوپر جاؤ، اوپر جاؤ، اوپر۔ شاباش، شاباش، شاباش۔ چلو۔ اینوں میں تھوڑا جیہا پش کیتا اے نا، نہیں تے واپس ای نہیں آ جانا سی۔ اینی محنت کر کے ایتھوں گیا تے اوتھوں جیہڑا ڈر کے واپس آ لگا سی۔ روحان کیا کر رہا ہے؟ واہ! روحان کیا کر رہا ہے؟ ہیں؟ نوری وی خوش اے جی ماشاءاللہ۔ تے فیضان صاحب، ایہہ تکو نوری دے، ایہہ تکو روحان صاحب، ایہہ فیضان صاحب جی۔ تے ماشاءاللہ بچے انجوائمنٹ کر رہے نیں الحمدللہ۔ سنگیو تے بیلیو، ایہہ بچیاں نوں انجوائمنٹ کرانی چاہیدی اے، سمجھ لگی جی؟ جے تساں نہیں انہاں نوں کھڑنا تے کنے کھڑنا انہاں نوں؟ تے ایہہ زندگی دے رنگ جے۔ میں تے خیر اپنے بچیاں دے کسے وی معاملے چ کوئی کمپرومائز نہیں کردا۔ جنا مرضی میں بیمار ہوواں، بزی ہوواں، پر انہاں نے جتھے مینوں کہنا، انہاں نوں میں لے جانا۔ صبح شام میں انہاں نوں سیل کرانا، وزٹ کرانا۔ لوکی کہندے نیں، "او نہیں، نہیں، بچیاں نوں لانا نہیں چاہیدا، زیادہ نہ باہر کھڑو، انج اے، اونج اے۔" نہ بھائی جی، انہاں تہاڈے نال نہیں جانا، کدھرے نال نہیں جانا۔ جے تسی انہاں نوں اپنے نال کھڑو گے، انہاں دی اٹیچمنٹ تہاڈے نال ای فیر رہے گی، فیر ہور کدھرے نہیں جان لگے۔ تے ایہہ جو کجھ آکھن گے، فیر تہانوں ای آکھن گے۔ کرو، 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 فیر کرو۔ تے ایہہ دیکھو میرا فیضان صاحب کے کر رہے جے، ماشاءاللہ۔ چلو، چلو، شاباش، شاباش، شاباش۔ کرو، کرو۔ اوپر کہاں جا رہے ہو؟ تے ایہہ جیہڑا جے، ایہہ سارے زندگی دے رنگ جے جناب، ایہی ماحول جے سارے۔ تے باقی انشاءاللہ بچیاں نوں میں لے کے آیا، ایہہ سیل سول کرن ہن۔ تہانوں دکھانا سی، دکھا چھڑیا۔ کیونکہ میں بیگم نال بہہ کے گفتگو کرساں، بچے کھیڈسن کودسن، کیونکہ فیر نہیں تے کم خراب ہو جانا اے۔ تے انشاءاللہ انہاں نوں اتھوں فیر ایہہ سیل تفریح ادھا کی گھنٹہ کر لین، جھوٹے شوٹے لے لین، تے فیر سرکار اسی انہاں نوں چھوڑاں گے گھر، تے گھر چھوڑ کے فیر اسی انشاءاللہ تعالیٰ تہانوں لے کے چلاں گے اوتھے، کتھے کے کہندے نیں، اوہ پلاٹ اپر جا، تہانوں پلاٹ دکھانا۔ بڑا سنہری موقع اے سب واسطے، جیہڑا کوئی ایہدے توں فائدہ چکنا چاہندا اے، چک لویو۔ باقی انشاءاللہ تعالیٰ تہانوں اوتھے جا کے میں دساں گا وی کے حساب کتاب اے۔ تے جیہڑا جناب، واؤ، واؤ، واؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بچے فل انجوائمنٹ چ ماشاءاللہ جی، کھیڈنے دے موڈ۔ نوری، آرام سے، آرام سے، آرام سے۔ تے او میرا روحان اپروں ریڑھدا آ گیا۔ چلو، چلو۔ بھاگو، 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 بھاگو۔ نوری بس جی پینگھاں دے چکراں چ خوش رہندی اے۔ آہدی اے وی ڈیڈی چلو آ جاؤ میرے ساتھ۔ میں کہیا چلو پتر، تہاڈے واسطے تے میں آیا ہاں۔ تے ماشاءاللہ، اے نوراں تکیو کہ کیسی۔ کیا ہے نوری؟ ہاں، تو کہہ دیا مجھے پینگ پہ بٹھاؤ۔ لو ہاں جی، میرا نورا چیک کرو تسی، ماشاءاللہ، میرا نورا بہہ گیا۔ مزہ آ رہا ہے؟ مزہ آ رہا؟ ادھر دیکھ نا، بول منہ سے، منہ سے بول۔ وچ وچ ڈر وی لگدا، بڑی اچی پینگ اے وی ایہہ تسی نیویں جیہی لاؤ اللہ دے بندیو۔ تے باقی انشاءاللہ سنگیو بیلیو، ایہی سارے معاملات جے۔ تے میں جیہڑا جے کر لواں، بچیاں نوں سیل تفریح کروا لاں، تے فیر تہانوں میں انشاءاللہ ہن ملاں گا اوتھے پلاٹ دے موقع تے چل کے۔ Many hours later. لو میرے سنگیو تے بیلیو، ماموں پاکستانی لے کے آ گیا تہانوں، جتھے تہانوں دسیا سی نا کہ وی صبح دے آغاز وچ کہ بچیاں نوں پارک توں بعد اسی تہانوں جا کے جگہ تے لے کے، ایہہ جناب ساڈا پلاٹ اے، 10 مرلے دا ساڈا اپنا۔ ایہہ نہ آکھیو کہ ماموں پاکستانی نے، ایہہ نہ آکھیو کہ ماموں پاکستانی نے پراپرٹی the کم کرنا شروع کر چھڑیا۔ ایہہ میرا کیمرہ مین تہانوں دکھائے گا ساری۔ ایہہ دکھاؤ جی ذرا، ٹوٹل ویو مارو۔ ایہہ نیاں بنیاں جے بہترین قسم دیاں، نیاں بنیاں جے بہترین قسم دیاں۔ بور ہوئے آ، تک لو۔ ایہہ بور وکھاؤ جی ذرا۔ ایہہ بور ہوئے آ۔ تک لو، پکا سیمنٹ بند کیتی اے۔ جس ویلے انشاءاللہ کسے نے شروع کرنا، ایہنوں بھنو تے وچوں پیپ موٹر شوٹر لاؤ تے انجوائمنٹ کرو۔ ایہہ جناب بور ہویا جے، بہترین نیاں شیاں ولیاں جے۔ تے ایہہ 10 مرلے دا کارنر پلاٹ جے، کارنر پلاٹ فیر نہ ہی دسیا۔ ایہہ وی گلی لگدی جے، ایتھے فیوچر چ گلی بنے گی نال۔ تے جناب ایہہ وی نال گلی آندی اے۔ تے ماموں پاکستانی نے تہانوں ساری جیہڑی اے نا آکھیا سی نا، ایہہ جگہ دس چھڑی اے۔ تے شاندار ایہناں دی بالکل بیک سائیڈ تے، انارکلی آلیاں دی بیک سائیڈ تے ایہہ جگہ جے۔ بڑا سنہری موقع تہاڈے سارے دوستاں بھراواں واسطے۔ جناب جلدی آؤ اور جلدی فائدہ چکو ایتھوں، فیر نہ آکھیو کہ اساں تہانوں دسیا نہیں اے۔ اسی تہانوں بالکل پکی 100% آگاہی دے رہے ہاں، ساڈا اپنا ذاتی پلاٹ اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا کسے نے رابطہ کرنا اے، اوہ میرا نمبر، کانٹیکٹ نمبر تہاڈے کول ہونا ہی اے، تسی فیر وی رابطہ کانٹیکٹ نمبر لے سکدے ہو، 0310 5931786، ٹھیک اے، 0310 5931786 میرا نمبر جے۔ تے تسی مینوں جاندے سارے ہی ہو۔ تے سرکار جیہڑا کوئی بھرا دوست ایتھے آ کے فائدہ چکنا چاہندا اے، فائدہ حاصل کرنا چاہندا اے، تے جناب اسی ایتھے بنانا سی، تک لو بور شور کرایا سی، نیاں ولیاں سن، تے اسی ایندا ایتھے بنانے the plan we ساں، پر جیہڑا نا کہانی تھوڑا ٹوئسٹ آ گیا، جیہدی وجہ توں جیہڑا نا ساڈا پلان رہ گیا۔ تے اسی ایہنوں فی الحال فار سیل کر رہے ہاں۔ دل تے نہیں اے، پر مجبوری اے، تے اس واسطے جیہڑا اسی ایہنوں فار سیل کر رہے ہاں جناب۔ تے جلدی آؤ اور جلدی فائدہ چکو، تے فیر نہ آکھیو ماموں پاکستانی دسیا نہیں اے۔ تے جیہڑا جناب میں تہانوں ساری لوکیشن دس چھڑی تے شہر دے وچ جے، جے ہن وی تسی فائدہ نہ چک سکے تے فیر تسی دور ہی جانا اے، کدھرے دور جا کے جگہ لینی اے۔ تے فیر مینوں تسی، میں بس اتنا ہی تہانوں کہہ سکنا واں۔ تے دیکھ لو سامنے ساری آبادی جے، VIP نا، کوٹھیاں شوٹھیاں ساریاں بنیاں جے ہر قسم۔ جدوں اساں اتھے جگہ لئی سی، اتھوں ایہہ ساریاں زمیناں ہی زمیناں سن۔ ہن دیکھ لو ماشاءاللہ کتنی آبادی ہو گئی الحمدللہ۔ تے جناب باقی امید کرنا کہ تہانوں میریاں گلاں سمجھ آ گئیاں ہونگیاں۔ باقی دی ڈیمانڈ شان جس کسے نے لینا اے، اوہ تہانوں فون دے اپر نمبر دس چھڑیا، فون کرو تے تہانوں انشاءاللہ تعالیٰ موقع تے جگہ وی دکھا دیاں گے تے ایہدی ڈیمانڈ وی دس دیاں گے، ساڈی کیہ ڈیمانڈ اے۔ تے باقی ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا۔ تے آ جاؤ تے فائدہ چک لو، فیر نہ آکھیو میں دسیا نہیں تہانوں۔ اللہ حافظ۔